آؤ میرے آقا دے پیارے غلاموں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدو معراج دی رات عرشاں تے گئے، میرے محبوب پہلے آسمان تے، دوسرے آسمان تے، تیسرے، چوتھے، پنجویں، چھویں، ستویں، میرے محبوب جدو سفر طے کرتے گئے، میرے محبوب پہلے آسمان تے گئے، میرے محبوب نے فرمایا میں ویکھنا کیواں سونیا کی ویکھیا اے، میری سرکار نے فرمایا پہلے آسمان تے میں ویکھیا کیویں ایک خوبصورت پھلاں دی لڑی لمکی ہے، اونا پھلاں دی لڑی دے اتے نام لکھیا ہے علی مولا، علی مولا ہے، میرے علی دا نام لکھیا ہے، پہلے آسمان پہ میرے علی کا نام، دوسرے آسمان تے علی دا نام، تیسرے آسمان تے علی دا نام، چوتھے آسمان تے علی دا نام، پنجویں آسمان تے علی دا نام، چھٹے آسمان تے علی دا نام، ستویں آسمان تے علی دا نام۔ میرے محبوب نے فرمایا جدو میں جنت دے اندر گیا وائے، جنتی سارے میرے قریب آ گئے، جنتی آ کے کہتے نے السلام الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ جنتی محبوب دی بارگاہ چاہے، جنتی عرض کر دینے سونا وہ دہاں دے مکھڑے والے آئے، ساڑھے ایک دل دی تڑپے، ساڑھے ایک دل دی خواہشیں، میرے محبوب نے فرمایا ہے اوہ جنتیوں تھوڑے دل دی تڑپ کی ہے، جنتی کہندے نے سونا اے تا دسو سانو جنت دے اندر علی کدوں ملے گا، ہمیں جنت میں علی کب ملے گا، علی جنت میں کب ملے گا؟ جنت میں گناہگار نہیں ہے، جنت میں انبیاء ہے، یہ انبیاء کی خواہش ہے ہمیں علی کب ملے گا، علی کب ملے گا؟ تو میرے محبوب نے فرمایا تھانوں پتہ نہیں، جنت تو ہے ہی علی دی، جنت تو ہے ہی، جنت تو ہے ہی علی دی، جنت علی دی، میں بھی علی دا، میں جینا ویسا پیا کون ویسی، جنت علی دی، میں بھی علی دا، میں جینا ویسا پیا کون ویسی، کوثر دا ساکی مولا علی ہے، میں جے نہ پیسا پیا کون پیسی، سارے پڑھ لو جنت علی، پڑھ لو یار آخری جملے تقریر چھوڑ رہا ہوں میں، جنت علی دی، میں بھی علی دا، میں جینا ویسا پیا کون ویسی، عقیدے دا شیر، مولا علی تے ٹکٹاں ونڈے دے، صدیق اکبر مہرہ لگے دے، اللہ اکبر، مولا علی تے ٹکٹاں ونڈے دے، صدیق اکبر